آج 4 ذی الحج 1447 ہجری بمطابق 22 مئی 2026 ذی الحج دا پہلا جمعہ المبارک اور اے جمعہ اینا مبارک دنوں دے اندر جڑے 10 دن اللہ دی نظر بہت زیادہ فضیلت تے اہمیت دے حامل نے ان دنوں دے اندر کیتیاں گئیاں عبادتاں توبہ ذکر و اذکار استغفار تکبیر انتہائی ثواب دے حامل نے ویسے تے اللہ تعالیٰ نے امت مسلمہ امت محمدیہ بے شمار نعمتاں دے نال نوازیا ہے اور ایسیاں عبادتاں عطا فرمائیاں نے کہ جڑیاں سراسر اللہ دے قرب دا ذریعہ نے انہاں دے اندر بے شمار دینی تے دنیاوی برکتاں تے رحمتاں تے فائدے نے کمزوری ہے تے صرف ساڑھے اندر ہے کمزوری ہے تے مسلمان دے اندر ہے اللہ دی دین اللہ دی عنایات اس دیاں مہربانیاں بے شمار نے بے حساب نے اس دیاں رحمتاں موقع دی تلاش دے اندر رہندیاں نے صرف فائدہ اٹھان والے ہی غافل نے بے پرواہ نے تے کمزور نے تے امت مسلمانوں اللہ نے اینیاں نعمتاں دے نال نوازیا ہے کہ جس دا حد و حساب ہی کوئی نہیں شمار تو باہر انہاں نعمتاں دے وچوں انہاں عبادتاں دے وچوں ایک عظیم ترین عبادت قربانی دی عبادت ہے اے دین بھی عظمت والے نے عظیم نے کہ قربانی دی عبادت بھی عظمت والی ہے تے عظیم ہے گرامی قدر سامعین کرام حضرت ابراہیم علیہ السلام نو رب کریم دا حکم ہے کی حکم ہویا ہے کس انداز سے حکم ہویا ہے حکم ہویا ہے کہ اپنی پیاری تو پیاری چیز ساڑی راہ دے اندر قربان کر دے جیڑی تینوں پیاری ہوئے کائنات دے وچ اس تو زیادہ پیاری تینوں کوئی چیز بھی نہ ہوئے تے کس انداز دے اندر حکم آیا ہے ڈائریکٹ جبرائیل نازل نہیں جے ہویا بلکہ اللہ نے خواب دے اندر
ابراہیم علیہ السلام نو اشارہ کیتا ہے کہ اپنی پیاری تو پیاری بہت ہی پیاری چیز نو ساڑھے راستے دے اندر قربان کر دے تے خواب وے کہ حضرت ابراہیم علیہ السلام نے آپ ہی اندازہ لایا جے کہ میری پیاری تو پیاری چیز اس وقت دنیا دے اندر میرا فرزند ہے اے کیڑا فرزند اے او فرزند جیڑا حضرت ابراہیم دے بڑھاپے دا سہارا ہے دعا ماتا حضرت ابراہیم علیہ السلام ساری زندگی مانگ دے رہ گئے لیکن جدو عمر تقریباً 82 سال دے قریب ہو گئی تے ابراہیم علیہ السلام دی دعا نو اللہ نے شرف قبولیت عطا فرما دیتا جے حضرت ابراہیم نے دعا مانگی ربی حب لی من الصالحین اللہ مینوں صالح اولاد عطا فرما مینوں نیک بیٹا عطا فرما اللہ بھی موعد دے اندر سن بلکہ اج کہیے تے زیادہ صحیح ہوئے گا کہ اللہ دی رحمت ٹھاٹھا مار رہی سی بس اٹیچمنٹ دا وقت ایو سی کہ ادھر ابراہیم دی زبان چو نکلیا دے ربی حبلی من الصالحین اللہ نیک فرزند عطا فرما نیک فرزند عطا فرما اور فوراً جواب ملے آئے فبشرناہ بغلام علیم جا ابراہیم اسی تیری دعا نو شرف قبولیت عطا کر دیا ہویا تو حلیم نہیں تو نیک بیٹا منگیا ہے اسی تینوں بردبار بیٹے دی خوشخبری سنا رہے ہیں پچھلی باری اندہ تذکرہ ہو گیا کہ منگیا سی نیک ملیا بردبار حوصلے والا جنہوں انگریزی کہتے ہیں پیشنس کیونکہ بردباری میرے تے توڑے نبی امام الانبیاء محمد رسول اللہ دی بھی اہم صفت سی حضور پاک نو اللہ نے بڑا بردبار بنایا سی کہ دشمنہ نے ریا دے وچ کنڈے وشائے پر آپ نے بردباری دا مظاہرہ کیتا گلے دے اندر پٹکے پا کے وڑ دیتے اکھاں باہر آ گئیاں پر بردباری دا مظاہرہ کیتا لوگاں نے گالیاں دیتیاں آپ نے دعاواں دیتیاں بردباری دا مظاہرہ کیتا لوگاں نے مال چھینیا آپ نے انہوں نے مال عطا کیتا بردباری دا مظاہرہ کیتا دشمنہ دیا تیمارداریاں کیتیاں بردباری دا مظاہرہ کیتا تے نبی نو اللہ نے بڑا بردبار بنایا سی اور حضرت ابراہیم علیہ السلام دی جڑی دعا سی اس دے اندر حضور پاک دی آمد دی خوشخبری بھی موجود سی کہو سبحان اللہ وہ تے اسماعیل مانگ رہے ہیں نا اسے واسطے تو اللہ نے بردبار دیتا سی کہ تقریباً 42 نسلوں تو بعد او پیغمبر اس امت دے اندر آئے گا جیڑا کائنات دے وچ سب تو بڑا بردبار ہوئے گا سب تو یہ زیادہ حوصلے والا پیشنس والا ہوئے گا
تگرامی قدر سامین میں عرض کر رہا سام کہ ابراہیم علیہ السلام نو اللہ نے خوشخبری سنائی بردوار بیٹے دی خوشخبری اے بیٹا جدو جوان ہون لگیا جے قرآن خود کہہ رہا ہے فلما بلغا ماء السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ ابراہیم علیہ السلام دا اے بیٹا اسماعیل علیہ السلام جدو نال کام کار کرن دے کران دے قابل ہو گیا جے چلن پھرن دے قابل ہو گیا ہے یعنی او جوانی دیاں سرحداں نو چھو گیا ہے تے اس وقت ابراہیم علیہ السلام نو اسی خواب وکھایا ہے۔ خواب دے اندر ابراہیم علیہ السلام نے ایہی تعبیر پائی کہ میری سب تو زیادہ پیاری چیز تھا میرا بیٹا ہے، چنانچہ بیٹے نو بلا لیا جے تے بلا کے ابراہیم علیہ السلام انہوں کہہ رہے ہیں اے اسماعیل میں خواب ویکھیا ہے کی ویکھدا کہ میں تینوں ذبح کر رہا انی اذبحک میں تینوں ذبح کر رہا تیرے گلے تے چھری چلا رہا اے میں خواب دے اندر ویکھیا ہے اسماعیل تیری کی صلاح ہے تیرا کی پروگرام ہے۔ اسماعیل نو بھی پتا سی کہ میرا ابا کوئی عام آدمی نہیں ہے بلکہ میرا ابا پیغمبر ہے، پیغمبر عام بندہ تو نہیں کہتا پیغمبر ہے تے پیغمبر دا خواب بھی وہی ہوندا ہے یعنی ان دا خواب بھی وہیاں ہوندا ہے خواب بھی وہیاں ہوندے نے پیغمبر دے۔ اس واسطے ابراہیم علیہ السلام دا سوال سن کے مطالبہ سن کے یا یہ سمجھ لو کہ پروگرام سن کے اسماعیل علیہ السلام نے بڑا پیارا جواب دیتا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا فانظر ماذا تری، تو میرے اس پروگرام نو خواب وانے نو کس طرح دیکھ دائیں؟ تیرا جواب کیے فانظر ماذا تری قال یا ابت افعل۔ حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا اے میرے ابا تو کر، یا ابت افعل اے ابا تو پروگرام جیڑا ذہن دے اندر رکھ دیں میرے سامنے جس کا بیان کر رہے ہیں ابا تو کر گزر جو تو چاہنا ہے تو کر، میں نو ذبح کرنا چاہنا ہے نا ذبح کرنا تیرا کام ہوئے گا تے ذبح ہو جانا تیرے فرزند اسماعیل علیہ السلام دا کام ہوئے گا، اس زبان جو نہ نہیں نکلے گی۔ قال یا ابت افعل، حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا او میرے ابا ابراہیم تو کر گزر، ابت افعل ما تؤمر، جیڑا تینوں حکم ہویا ہے۔ پتہ چلیا اسماعیل علیہ السلام نو معلوم ہو گیا سی کہ خواب دے ذریعے رب دا حکم ہویا ہے میرے والد نو کہ اسماعیل دے گلے تے چھری رکھ دے۔ پھر اپنا پروگرام ظاہر کیتا ہے اسماعیل علیہ السلام نے فرمودے نے ستجدنی انشاء اللہ من الصابرین، ابا جان تسی ویکھو گے
मैनू सबर करन वालियां च पाओगे। ए नहीं कि तुसी मैनू लिटा लो मैं रोन लग पवां, तुसी मेरे गले ते छुरी रख दियो मैं बेकरार हो जावां। ए नहीं हो सकदा कि तुसी मैनू ज़िबा करन लगो ते मैं जनाब रौला पा देवां, एहतजाज कर लवां। ए नहीं हो सकदा, ए नहीं हो सकदा। तुसी गले ते छुरी रखोगे मैं तड़पांगा भी नहीं, बल्कि तुसी वेखोगे कि पहले जिहड़े साबर अल्लाह दे बंदे साबरीन सन उन्हां दे विचों मैं भी एक अदना सबर करन वाला होवांगा। सुभान अल्लाह, क्या बात है। ताबेदारी होवे ते एहो जई होवे। इस वास्ते अल्लामा इकबाल ने तड़प के किया ये फैज़ाने नजर था कि मकतब की करामत थी, ये फैज़ाने नजर था कि मकतब की करामत थी। सिखाए किसको, सिखाए किसने इस्माइल को आदाब फर्जंदी। समझ आ गई शेर दी कि इस्माइल नू ए फर्जंदी दे आदाब किन्ने सिखाए ने। ए इब्राहिम दी नजर दा फैजान सी या के मकतब तरबियत गाह हाजरां दी गोद, हाजरां दी गोद दा असर सी, उनदी तरबियत दा असर सी कि इब्राहिम दी नजर दा फैजान सी कि बेटा होवे आखिर उनदे च भी जान है ते बाप कवे कि मैं तैनू ज़िबा करना चाहना ते बेटा कवे अब्बा जी जेड़ा तुहानू हुक्म मिलिया है ओ करना तुहाडा काम है, ज़िबा करना तुहाडा काम है, ज़िबा हो जाना मेरा काम है, मेरी जुबान जो उफ तक भी नहीं होएगी। ते इत्थे की हाल है अजकल बेटियां दा, वो किस तरह अपने वालदैन दियां नाफरमानियां कर रहे हैं, वो किस तरह अपने वालदैन दे नाल सलूक कर रहे हैं, वो किस तरह अपने मां ते बाप नू झिड़क रहे हैं, किस तरह अपने वालदैन दियां हुक्मां दियां अदुलियां कर रहे हैं, वो किवें अपने रब दी जनाब सुरखरू होणगे। मैनूं ये समझ नहीं आउंदी। वो ते दुनिया च नहीं सुरखरू हो सकते ते उन्होंने आखिरत दे अंदर की सुरखरू होना है। दुनिया दी नजर च भी गए ते आखिरत दी नजर च भी गए, क्योंकि रब्बे करीम ने इस्माइल अलैहिस्सलाम नू आदाब फर्जंदी सिखाए ने। उससे रब्बे करीम ने हुक्म दिता है फला तनहरहुमा, जदों बुढ़ापे च पहुंच जान वालदैन ते उन्होंने झिड़कना नहीं। फला तनहरहुमा व फला तकुल्लहुमा, फला तकुल्लहुमा उफ़िन, उन्होंने उफ़ भी नहीं कहना। इब्राहिम ने तज़िबा करने वास्ते गर्दन ते छुरी रख दी है ते बेटे दी जुबान चो उफ़ तक नहीं जे निकलिया ते इत्थे वालदैन सिर्फ फरमाइश करदे ने ते बेटा झिड़कियां मारदा जे। ये बड़ा अजीब मंजर है, क़यामत दियां निशानियां ने क़यामत दियां। ये साडा मौजू नहीं है, सरे दस्त ये गल सामने आ गई है। ते इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने इस्माइल अलैहिस्सलाम ने जदों अपना ख्वाब बयान किया है ते उन्होंने फिर अपनी ताबेदारी ते फर्मा बरदारी का इजहार किया है। फिर दोनों बाप बेटा तैयार हो गए ने।
اے سٹوری دنیا دی کسے انگلش دی کتاب تے جغرافیہ دی کتاب یا کسے سائنس تے تاریخ دی کتاب دے اندر نہیں گے، بلکہ اے سٹوری ابراہیم علیہ السلام دے حکم پورا کرن دے رب دیاں تابعداریاں دی تے جناب دے فرزند اسماعیل دی باپ دی تابعداریاں دی اے مثالی سٹوری رب کریم نے اپنی آخری کتاب قرآن دی اندر بیان کیتی ہے۔ یہ دنیا دی کتاباں چ نہیں، رب نے اپنی قرآن چ بیان کیتی ہے۔ تے پھر اس تو ود کون کیڑی سٹوری ہو سکتی؟ ویسے قصیاں دے وچوں سب تو بہترین قصہ تے یوسف زلیخا دا ہے، اس تو بہترین اسی قصے نو قرار نہیں دے سکتے، پر ہر سٹوری اپنی جگہ تے نایاب ہے کیونکہ رب دی بیان کیتی ہوئی جیڑیاں رب نے قرآن چ بیان کیتیاں نے۔ وہ کیوں نہیں اسی قرار دے سکتے قصہ یوسفی تو ود کسے نو؟ کیوں؟ اس واسطے کہ خود رب کریم نے کیا احسن القصص، سورہ یوسف نو اللہ نے کیا احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن، قصیاں چوں بہترین قصہ پوری دنیا دیا سٹوریاں، پوری دنیا دیا انہاں نو چیلنج کہ قرآن چ رب کریم نے جیڑا سورہ یوسف دا قصہ بیان کیتا ہے یوسف زلیخا دا، اس تو زیادہ خوبصورت بہترین قصہ کوئی بھی نہیں ہو سکتا، کیونکہ رب نے انہوں کہا تھا نا احسن القصص۔ خیر ساڑا موضوع نہیں ہے، میں عرض کر رہا کہ اللہ تعالیٰ نے امت مسلمانوں بے شمار نعمتاں دے نال نوازیا جے، بڑیاں عظیم عبادتاں عطا کیتیاں نے جڑیاں ساڑے کولوں ادا نہیں ہوندیاں، بڑیاں عظیم عبادتاں دتیاں نے جڑیاں ساڑے کولوں ادا نہیں ہوندیاں، ساڑیاں کمزوریاں نے۔ نہ تے پانچ نمازاں پڑھیاں جان، نہ ہی جمعے سر نال پڑھے جان، نہ ہی عیداں تے ٹائم دے نال حاضری دتی جاوے، تے نہ ہی جناب روزے سر نال رکھے جان، نہ ہی حج صحیح طریقے نال کیتا جاوے۔ اج کل تا جناب ٹک ٹاک تے موبائل تے نال ہاتھ وچ ادھروں طواف ہو رہے نے، ادھروں مقام ابراہیم تے کھڑے نے، ادھروں روزہ رسول حاضریاں ہو رہیاں نے، ادھروں مقام مزدلفہ ہے، ادھروں مقام منی ہے، اوتھے تے بندے دی توجہ کسے ہور پاسے ہونی نہیں چاہیے، جنی توجہ اللہ ہوئے گی اونا حج تے عمرہ قبولیت دے مقام تے اعلیٰ ہو جائے گا، لیکن اوتھے بھی ہاتھ دے وچ جناب موبائل یہ ہر پاسے۔ اے موبائل نے نا یقین کرو فائدہ بھی بڑا دیتا ہے، تے موبائل نے میں سمجھنا مذہبی نقطہ نظر دے نال کہ موبائل نے ساڑی ہر عبادت دی روح کھچ لئی، ہر عبادت دی روح کٹ لئی ہے موبائل نے، رہنی نہیں دیتی۔ خیر اللہ پاک معاف فرمائے، دور جدید جدید تقاضے نے، میں عرضے کر رہا موضوع نو بھی سمیٹنا ہے، ٹائم بھی ہویا 5 منٹ پہنے، میں عرضے کر رہا سا کہ ابراہیم علیہ السلام نے پھر بیٹے دی گردن دوتے چھری رکھ دیتی۔ مسائل دا وچوں اور بڑے نکل رہے نے، پر میں جان کے پیچھے ہٹ رہا بھی یہ سٹوری چلو کچھ مکمل کر دے ماں، باقی پھر عید دے خطبے دے وچ وہ تو پھر متفرق مسائل نالے بھی چلتا ہی رہتا کام۔ وہ ہوندا ہے عید دا جڑا ہوندا ہے نا مجمع، وہ ایویں افراتفری جہی دا مجمع ہوندا ہے، پورا ذہن بندیاں دا حاضر نہیں ہوندا تے سواد کوئی نہیں آوندا اتھے بھی گل دا۔ کوشش کری دی لوکاں نو اپنی گل دی طرف متوجہ رکھیے تے بہرحال ٹائم تھوڑا مکمل کریے۔
ابراہیم علیہ السلام نے چھری رکھ دیتی ہے، چھری چلا رہے نے پر چھری چل دی نہیں، چھری نو پتھر تے ماریا جے، پتھر دو ٹکڑے ہو گیا۔ ابراہیم علیہ السلام نے چھری کو سوال کیتا، او چھری تو پتھر نو تا دو ٹکڑے کر دیتا ہے پر میرے بیٹے دی نرم و نازک گردن نو کیوں نہیں کٹ رہی ہے؟ چھری نو رب نے زبان عطا کی تھی، چھری نے بول کے کیا کہ خلیل رب دا خلیل ابراہیم خلیل تک کٹنا چاہندا ہے پر جلیل روک رہا ہے۔ او خلیل تو آپ دس ہن میں تیری مننا کہ اوندی مننا کو سبحان اللہ۔ کوئی چاس آئی جے کہ کوئی نہیں؟ ہن خلیل تو دس میں تیری مننا کہ میں اوندی مننا۔ حضرت ابراہیم علیہ السلام حیران ہو گئے نے، دل دے اندر تمنا ہے کہ میں اس امتحان دے وچ سرخرو ہو جاواں۔ رب نے کیا ہوئے گا؟ سرخرو ہوئے گا۔ اسی تا نیتاں تے ارادیاں نو دیکھ دیاں، اسی تیری نیت بھی دیکھ لئی، تیرا ارادہ بھی دیکھ لیا ہے۔ اللہ نے جبریل نو حکم دیتا ہے، جبریل جی رب جلیل فرمایا جنت دے وچ جڑا سب تو خوبصورت دنبا اسی ایسے واسطے تیار کیتا سی، او جلدی دے نال لے جا۔ ابراہیم زور تے زور لگائی جا رہا ہے اجے بھی، تے جا کے اسماعیل نو پاسے کر دے تے دنبے نو تھلے کر دے۔ انو پاسے کرنا تیرا کام، دنبے نو تھلے کرنا تیرا کام ہے، تے گردن تے چھری چلوا دینا اوہی چھری جیڑی اسماعیل دی گردن تے نہیں چل سکی، دنبے دی گردن تے چلا دینا ساڈا کام ہے۔ جبریل نے جناب میں آپ دے الفاظ وچ کہندا ہوں نا، آپ دی موج وچ کہ جبریل نے جناب پھر جنت جو دنبا لے کے سدھی ڈائی ماری اسی نکے ہوں دے تھا نا، ٹائم تھوڑا ہے تو ملٹی والد صاحب جو چلے گیا تو تالاب سی ساڈے گھر دے نال ہی، تو نا اوتھے وہ لاؤندے سی اتوں جڑیاں بازیاں جیاں لاؤندے ہوندے تالاب دے سدھیاں، اس لیے ایک بولتا سی پیچھے کاشن دینا جی میں فوجی کاشن دینا، ڈائی ون گروپ 101 فارورڈ ڈائی نائب صوبیدار فتح علی، تو چل اور ڈائی ماری جبریل نے اتوں، ایک ڈائی مار رہا جبریل، دنبے نو لے کے ڈائی ماری جبریل علیہ السلام نے، تے سدھا پلا کیڑے مقام تے پہنچے آجے۔ آئیڈیا لاؤ کتھے آیا ہونا ہے، کیڑی جگہ تے سی ہو جتھے قربانی کرن لگے سی حضرت مینا دے مقام تے جبرائیل پہنچ چکے آئے، اینج اسماعیل نو پاسے کیتا ہے، اینج دوبا تھلے کیتا ہے۔ اس ابراہیم علیہ السلام نے زور لایا، سارا نبوت دا زور لایا، تے جس وقت محسوس کیتا ہے کہ چھری چل گئی ہے، خون بہ نکلے آئے، تے اکھاں تو پٹی ہٹائیے، شکر ادا کر دیا ہویا ربا، اے ربا رب کریم تیرا شکر ہے کہ تو منو اس امتحان دے اندر سرخرو کر دیتا ہے۔ تے جناب علی پٹی ہٹا کے ویکھ دے کینے کہ اسماعیل تے مسکرا رہا سی، تے دنبا ذبح ہو گیا سی، کہو سبحان اللہ۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔